جدو کھل قیامت دن ہوئے گا پل صراط نمازی گزر جان گئی اللہ فرمائے گا نمازیوں گزر جاؤ جدو پل صراط وقت حاجی آن گئی اللہ فرمائے گا حاجیوں تسی بھی گزر جاؤ پھر نال زکات دین والے آن گئی اللہ فرمائے گا زکات دین والے تسی بھی گزر جاؤ صدقات دین والے پل صراط پہ آن گئی اللہ فرمائے گا تسی بھی گزر جاؤ جدو عالم دین پل صراط دے آئے گا اللہ فرمائے گا اے عالم دین ایتھے ٹھہر جائے ایدے تو آگے نہیں جانا ایتھے کھڑا ہو جائے عالم دین عرض کرے گا یا اللہ ایتھا نمازی بھی گزر گئے ایتھا روزے دار بھی گزر گئے ایتھا حاجی بھی گزر گئے زکاة دین والے بھی گزر گئے ایتھا سخی بھی گزر گئے یا اللہ میں نے کیوں روک کے رکھے آئے اللہ فرمائے گا اے عالم دین تینوں تار رکھے آئے ایتھے کھڑا ہو گئے تیرے لوگ یار نے انہاں وچ جڑا تیرے پلک والا ہے انہیں اپنے نال پل صراط گزار کے جنت وچ لے جا جڑے علم والے نے وہ جان دے نے کہ کیڑی گل کراں گا رب ناراض ہو جانا ہے تے کیڑی گل کراں گا جتنا رب راضی ہو جاوے گا کیونکہ او علم والے نے تے او ڈر دے نے گرامی قدر حضرات علم دی بڑی شان دے بڑا مقام اللہ نے حضرت آدم علیہ السلام نے تخلیق کیتا تخلیق کرن تو پہلے اللہ نے سارے فرشتیاں نو اکٹھا کیتا تے فرمایا اے فرشتیوں وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ اللہ نے فرمایا کہ اے فرشتیوں میں زمین تے ایک اپنا خلیفہ ایک اپنا نائب بنا لگا ماں تسی یہ دے بارے کی آخر دیگو تے فرشتیاں نے عرض کی تھی یا اللہ جب تسی اپنا زمین تے نائب بنا لگے ہو تے انہیں فساد زمین تے کرنا ہے لڑائیاں کرنی گا جگڑے کرنے گے اللہ دے اگے عرض کی تھی یا اللہ انسان زمین تے نہ بنا اللہ نے فرمایا جو میں جاننا وہ تسی نہیں جان دے وہی وقت آگیا اللہ نے آدم علیہ السلام نو فرشتیاں دے سامنے کیتا وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ آدم علیہ السلام نو سارے نام سکھائے اسماء سکھائے جدو فرشتیاں دے سامنے کیتا تو فرشتیاں نو اللہ نے فرمایا کہ فرشتیوں دسو تسی انہا چیزوں دے نام تو فرشتیاں نے آکھا یا اللہ اسی نہیں جان دے اللہ نے فرمایا اچھا تسی نہیں جان دے ہونا آدم دے کو لو پوچھنے تو باب آدم علیہ السلام نے کو لو پوچھے آ گیا تو باب آدم علیہ السلام نے جڑی جڑی چیز جو پوچھے آسی آدم علیہ السلام نے انہا دے نام داد چھڑے دے انہا چیزاں دے بارے داد چھڑے آدم علیہ السلام نے جنہ دے بارے پوچھے آ گیا ادھر اصل کیوں اللہ نے انہوں نے شان تے مرتبہ دیتا اللہ نے پھر اتے انہوں نے ایک انعام بھی عطا فرمایا پڑھئے قرآن جی آکھو سبحان اللہ تھوڑی جی کوشش کرو تو مل کے کہہ دو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ اللہ نے جدو باب آدم علیہ السلام نے بنا لے آئے اللہ نے آدم علیہ السلام نے انہا چیزاں دے نام سکھائے نہیں اللہ نے فرشتیوں دے سامنے کر کے آکھے آئے فرشتیوں تسی انہا چیزاں دے نام دسو فرشتیوں نے عرض کی دی یا اللہ لا تعلمون اسی نہیں جان دئی سانو انہا چیزاں دا نہیں بتائی آدم علیہ السلام نے انہا چیزاں دے نام دس دیتے نہیں اللہ نے جو پوچھیا دس دیتا ہے انہا فرشتیوں نے نہیں آیا آدم نو
آ گئی اللہ نے پھر جدو آدم علیہ السلام نو آ گئی اللہ نے انعام دیتا کہ تسی فرشتے آر گئے آدم جت گئے آئے فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا اللہ نے فرمایا ہن تواڈے کول آدم جت گئے آئے ایدا علم تواڈے تے زیادہ ہو گیا آئے سارے فرشتے آدم نے سجدہ کرو سارے سجدہ کرو سارے نے سجدہ کیتا شیطان نے سجدہ نہیں کیتا دنیا والے اے مٹی دا بنے آئے ادھر فرشتے نور دے بنے نہیں حالانکہ نور دی شان زیادہ مٹی دی شان کم نہیں لیکن اللہ نے نور دیتے مٹی نو سبقت دیتی ہے مٹی دی شان بلند ہو گئی مٹی دا مرتبہ بلند ہو گیا او کیویں بلند ہویا ہے او کوئی چیز دی وجہ تو بلند ہویا ہے او علم دی وجہ تو بلند ہویا ہے پتہ چلے انسان ماڑا ہوئے چھوٹا ہوئے کمزور ہوئے تگڑا ہوئے جیڑا بھی انسان ہوئے جدو جیدے کول علم ہوئے گا او سب تو وڈا ہوئے گا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد معلوم ہویا کہ جدے کول علم ہوئے اس بندے دی شان زیادہ ہو جاندی کس وجہ تو کہ علم دی وجہ تو علم نہیں ویکھدا کہ عمر کنی ہو علم نہیں ویکھدا بندہ کنجدا علم نہیں ویکھدا ذات کی ہے علم نہیں ویکھدا ماڑا تگڑا غریب ہے پنڈ دا رہن والا شہر دا نا نا علم ویکھدا ہے جدے مینوں حاصل کر لیا تو اللہ نے فرمایا او دا مقام بلند ہو گیا ہے او دا مقام بلند ہو گیا اگلے مقام تے اللہ نے ایک اور جگہ تے قرآن تے فرمایا جدے کل علم ہوئے اللہ انہوں مرتبہ تے بلند مقام عطا فرماندہ اللہ فرمایا یارفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ نے فرمایا سادہ کرا جنہوں اساں علم دیتے ہیں نا تو جدے کول علم آ جائے فرمایا اوتوا العلم درجات علم دی وجہ تو او دے درجے بلند ہو جاندے نے او دا مقام بلند ہو جاندہ ہے کیونکہ علم دی وجہ تو نشان ہے جدے کول علم آ گیا او دا مرتبہ زیادہ او دی شان زیادہ او دا بلند مقام ہو گیا کیونکہ او دے کول علم آ گیا گرامی قدر حضرات جدے کول علم آ جا بھی اور جڑا جاہل بندہ ہے او علم والے دے برابر نہیں ہو سکتا علم والے دی شان زیادہ او دا مقام زیادہ او دا مرتبہ زیادہ ہے اور اگلے مقام تھے اللہ نے ایک اور جگہ تے فرمایا کل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون فرمایا کہ کیا انج کہندے نے کہ ایک علم والا تے لا یعلمون نہ جانن والا دو میں برابر نے اللہ فرمایا نہیں نہ جانن والا مرتبہ تو تھلے وے جڑا جاندے او دے درجے بلند نے او دا مقام زیادہ ہے اور ایتھے ہی نہیں گل رکی گرامی قدر حضرات ایک آپس اندر مقابلہ ہے جڑا علم والا او دا مقام انجے تے جڑا نہیں علم والا او دا مقام انجے کہ جی میں توپت چھان ایک دوسرے دی مخالفت چنے جتھے توپ ہوئے گی اتھے چھان نہیں ہوئے گی چھان ایک علیحدہ چیز ہے توپ ایک علیحدہ چیز ہے جی میں زد نے صبح تے شام اندھیرہ تے نور انج ہی علم والا تے بغیر علم والا انہ دے اندر بڑا فرق ہے بغیر علم والا علم والے دے برابر نہیں ہو سکتا اور سانت حکم میں دیتا گیا تیرے میرے نبی تے جڑی پہلی وہی نادل ہوئی او دے اندر بھی حکم دیتا گیا علم دے بارے پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا اقرا بسم ربک الذی خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم تیرے میرے نبی تے جڑی پہلی وحی نازل ہوئی او دے اندر بھی کیا گیا پڑھو اس رب دے نام تو تے پتہ چلیا کہ اساں خالی مسلمان ہی نہیں بن کے رہنا
اسا علم بھی حاصل کرنا ہے، اسی اس علم تے عمل بھی کرنا تے علم حاصل بھی کرنا ہے۔ جڑا اس علم تے عمل کرے گا او دا ہی بڑا پار ہوئے گا، انہوں ہی وہ کامیابی ملے گی۔ تے جڑا علم نہیں حاصل کرے گا او دا علم والے دن نالوں کوئی مقابلہ نہیں۔ ایک انسان ساری رات عبادت کردہ رہے تے او علم والے دن رات تے برابر نہیں ہو سکتا۔ اگر دوسرا انسان ایک لات تے کھڑا ہو کے ساری رات قرآن پڑھے تے اس علم والے دن برابر نہیں ہو سکتا۔ امام حسن فرماندے نے کہ جڑا علم والا ہے عالم جس قلم دے نال لکھ دائے او دی قلم دی جڑی شیعی ہوندی ہے، آپ فرماندے نے کہ او دی سیاہی جڑی ہے او شہید دے خون نالوں بھی افضل ہے۔ رب دے نزدیک او شہید دے خون نالوں بھی زیادہ مرتبے والی ہے، زیادہ مقام والی۔ معلوم ہویا کہ رب دی بارگاہ دے اندر علم والا جڑا او دی ہر ایک ادا رب نو بڑی چنگی لگ دی ہے، او دیاں ادامہ رب نو بڑیاں ہی سونیاں لگ دیاں۔ گرامی قدر حضرات، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا علم والا جدو علم دی راہ وچ کوئی علم سکھن والا ٹرے تے علم دی فضیلت بیان کر دیا۔ میرے نبی نے فرمایا جدو کوئی انسان علم دی راہ وچ ٹرے تے سمجھے میں جنت دی راہ وچ ٹر پیا ہوں، میں جنت دی راہ والا جا رہے ہیں، جنت دی راہ والا جا رہے ہیں۔ اج اسی دنیا داری دا علم تے بڑا حاصل کرنے ہیں، لیکن جڑا حقیقی علم ہے او دے وال ساڈی توجہ ہی نہیں، اسی اس علم والا ویکھدے ہی نہیں۔ گرامی قدر حضرات، اسی اج اپنے بچیاں نو سکول دی تعلیم دلانے ہاں، ساڈے بچے سکول دی تعلیم لین جاندے نے، کسے دا بچہ گڈی تے بیٹھ کے جاندا ہے، کسے دا بچہ سونی کار تے بیٹھ کے تعلیم لین جاندا ہے، کسے دا بچہ لینڈ کروزر تے بیٹھ کے جاندا ہے۔ ہو سکتا جڑا قرآن دی تعلیم حاصل کرنے والا ہوے، ہو سکتا جڑا دین دا علم حاصل کرنے جا رہا بچہ او دے سے جو کتے خیال نہ آ جائے اے بچہ سکول پڑھنے جا رہا ہے، اے دی سواری بڑی سونی ہے، ساڈے کول تے جڑی سواری کوئی نہیں۔ میرے کملی والے آقا نے فرمایا جڑا بچہ دین دا علم حاصل کرنے جا رہا ہے او بچہ اپنے آپ نو آمنا سمجھے۔ میرے نبی نے فرمایا ہے جدو تو دین دا علم حاصل کرنے چلنا ہے، عرشاں دا فرشتے تیرے قدمہ تھلے اپنے پاری بچھا دے میرے۔ اللہ زندہ باد۔ دنیا داران دا جاوے تے وہ دے تھلے گڑی ہو سکتی ہے، لیکن دین دا علم حاصل کرنے والا بچہ دے پیران تھلے فرشتے اپنے پارے بچھان دینے۔ گرامی قدر حضرات، عالم دی بڑی شان ہے، اس علم نو حاصل کرنے والے عالم دین دا بڑا مقام ہے۔ یاد رکھے جے ہر علم حاصل کرنے والا ہر عالم دین ولی نہیں ہوندا، لیکن ہر ولی عالم ضرور ہوندا ہے، انہوں علم ضرور ہوندا، جدے کول علم نہ ہوے او بھی ولی نہیں ہوندا، علم جدے کول ہوے او ہی ولی ہوندا ہے، تے ہر علم والا ولی نہیں ہوندا۔ گرامی قدر حضرات توجہ رکھے آ جائے جدو کھل قیامت دن ہوئے گا پل صراط نمازی گزر جان گئی، اللہ فرمائے گا نمازیوں گزر جاؤ، جدو پل صراط وقت حاجی آن گئی اللہ فرمائے گا حاجیوں تسی بھی گزر جاؤ، پھر نال زکاة دین والے آن گئی اللہ فرمائے گا زکاة دین والے تسی بھی گزر جاؤ، صدقات دین والے پل صراط پہ آن گئی اللہ فرمائے گا تسی بھی گزر جاؤ، جدو عالم دین پل صراط دے آئے گا اللہ فرمائے گا اے عالم دین ایتھے ٹھہر جائے، ایدے تو اگے نہیں جانا ایتھے کھڑا ہو جائے۔ عالم دین کرے گا یا اللہ ایتھو نمازی بھی گزر گئے، ایتھو روزے دار بھی گزر گئے، ایتھو حاجی بھی گزر گئے، زکاة دین والے بھی گزر گئے، ایتھو سخی بھی گزر گئے، یا اللہ میں نے کیوں روک کے رکھے آئے؟ اللہ فرمائے گا اے عالم دین تینوں تار رکھے آئے، ایتھے کھڑا ہو گئے تیرے لوگ آ رہے
کلیاں نے نہیں جانا کلے گئے نے نمازاں والے کلے گئے روزیاں والے کلے گئے صدقات والے کلے گئے سخی کلے گئے اے عالم دین تو کلیاں نہیں جانا جیڑا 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 تیرے تعلق والے نا انہوں نال پڑھ دے پلو صراط گزار کے جنت وچ اپنے نال لے جا اپنے نال جنت چ لے جا پتہ چلیا کہ علم والے دی بڑی شان بڑا مقام ہن چلیو سلطان بہو کلو ترجمہ کرانے دا جے بولو سبحان اللہ بھائی اج گل شروع ہو گئی مولویاں دی اج منوں لگدا اوکھی سبحان اللہ نکلنی تے کوئی گل نہیں اللہ خیر کرے تسی بولو سبحان اللہ کچھ نہیں ہوندا کیونکہ کئیاں لوکاں نوں مولویاں نال بڑے اختلاف ہوندے نے او مولوی ہوندے نے میں گل عالم دین جڑا با عمل ہے او دی گل کرنا مسکرا کے خوش ہو کے ہاتھ چوک کے ڈٹ کے بولو سبحان اللہ حضرت سخی سلطان بہو نے ایدہ ہی ڈنگ پیش کیتا عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو نے قلم اٹھائی بیان فرما دے نہیں علم و باجے کرے فقیری علم و باج علم و باج علم و باج اے کرے کافر مرے دیوانہ وہ سیورے آدھی کرے عبادت ریا اللہ تھی بیگانہ غفلت تھی نا کھل سن پڑے دل جاہل بتے خانہ میں قربان تینا جن ملیا یار یگانا ہو علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو سیموریاں دی کر عبادت ریا اللہ تھی بیگانہ ہو جڑا علم چو بار ہو کہ فقیری کرے وہ کافر ہو کے مرد ہونا کافر مرے دیوانہ ہو گرامی قدر حضرات توجہ فرمائے دی معلوم ہویا کہ جڑا عالم ہوندہ ہے وہ ولی نہیں ہو سکتا مطلب سارے عالم ولی نہیں ہوندے لیکن جڑا ولی کامل ہے وہ عالم ضرور ہوندہ ہے آپ اے فرمانا چاہتے ہیں کہ جڑا مکمل جڑا صحیح کامل ولی ہے وہ عالم ضرور ہوندہ ہے گرامی قدر حضرات حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں کہ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اللہ نے فرمایا کہ اے سلیمان علیہ السلام دسو کی چاہیے دولت بادشاہت کے علم حضرت ابن عباس فرماتے ہیں کملی والے آقا نے فرمایا اے صحابہ جدو سلیمان علیہ السلام انہا پوچھیا گیا تو سلیمان علیہ السلام نے آکھا یا اللہ میں نو علم عطا فرما جدو اللہ نے علم عطا فرمایا تو علم دی انج دی برکت ہوئی جڑیاں تین چیزاں اللہ فرمایا سے دولت بادشاہی تے تیسرا علم انہا دو چھڑ کر دولت بھی چھڑی بادشاہی بھی چھڑی علم پڑھیا تو علم دی انج دی برکت ہوئی اس علم دی وجہ تو رب نے دولت بھی دے دی تھی تے بادشاہی بھی عطا فرما دیتی ہے اس علم دی وجہ تو رب نے دولت بادشاہی بھی عطا فرمائی گرامی قدر حضرات اس دولت دا بڑا مقام علم دا بڑا مقام اس دولت سارا کچھ پیچھے آ جاندہ جدے کل علم ہو جائے
علم دا بڑا مقام دے بڑی عظمت بڑی شان. حضرت عبداللہ ابن عباس آپ فرماندے نے کہ میں صحابہ دے دروازیاں تے جانا ہونا سا تے جا کے آکھنا سا جدو کوئی دروازہ کھولدا تے میں کہنا تینوں کوئی نبی پاک دی حدیث یاد ہے؟ جے یاد ہے تے مینوں حضور دی حدیث پاک سنا دے تے میں حضور دی حدیثاں سندا کردا ہوں کول. اتنا علم حاصل کرن دا شوق اتنا مینوں شوق ہوندا سی. حضرت ابو ایوب انصاری مصر دا سفر شروع کیتا ہے. انہاں نوں خبر ملی مصر دے اندر ایک نبی دے صحابی نہیں. انہاں دے کول نبی کریم دی ایک حدیث مبارکہ آئی. میرا دل کردا میں جا کے علم حاصل کرنا. کتھے مصر دا شہر کتھے مدینہ طیبہ ہے. ابو ایوب انصاری مدینہ طیبہ تو سفر شروع کیتا ہے. آپ مصر آگے پچھ دے پچھان دے صحابی دے دروازے پہ آگئی. آکے صحابی دا دروازہ کھد کے ڈائے آئے. صحابی نے بارے آگئی. دیکھیں حضرت ابو ایوب انصاری کھڑے نہیں. ابو ایوب انصاری کہندے نہیں میں نو پتہ چلے تواڈے کول نبی دی ایک حدیث پاک ہے. میں حدیث دا علم لین آیا ہوں. مینوں نبی دی حدیث دس دیو کی نبی نے فرمایا ہے. تے صحابی بول کے آخدے نہیں میں نبی کول سنیا ہے اللہ فرماندا ہے جیڑا دنیا دے رہ کے کسے دے گناہاں تے پردہ پاوے گا رب قیامت والے دن او دے گناہاں تے پردہ پا دے. میں نبی کریم نے کولو سنیا ہے رب قیامت والے دن او دے ابا دے گناہاں تے پردہ پا دے گا. جتا نبی کریم دی حدیث پاک سن لئی تے واپس آن لگئی. او مصر دے صحابی نے آکھیا حضور بڑا لمبا سفر کر کے آئے آؤ کچھ کھا پی لو پھر چلے جائے آ گئی. تے آپ فرماندے نے نا میں چلنا میں ایتھے کھان پین نہیں آیا میں نبی دی حدیث لین آیا. زندہ باد زندہ باد. ہن گا جی کا بولو سبحان اللہ. بول کے آخر دینا میں ایتھے کھان پین نہیں آیا نبی دی حدیث لین آیا ہوں. جیڑا علم والے نا انہوں نے دیکھو علم نہ کنا پہ حال. انہوں نے اس علم دے نال محبت دیکھو کنی. وہ علم حاصل کرنا بڑی بڑی دور بڑا بڑا لمبا سفر کرتے ہیں. بڑا بڑا سفر کرتے. امام شافعی رحمت اللہ علیہ حضرت امام محمد کل تشریف لے کے آئے. حضرت امام محمد امام اعظم ابو حنیفہ انہاں دے شاگرد نے. اور امام محمد دے کول آئے تو انہاں دی ملاقات ہوئی. اور امام محمد بڑا ہی سونے سن. امام محمد بڑے سونے نے. گرامی قدر حضرات حضرت امام محمد بڑے سونے نے. آپ دا حسن بڑا ہے. جدو حضرت امام اعظم ابو حنیفہ دے کول علم حاصل کرنا ہے نہیں تے بچپن دی عمر ہے. آپ دا حسن بڑا ہے. امام اعظم ابو حنیفہ دے خیال آیا آپ کہندے نے ہوئے انہوں کتے نظر نہ لگ جاوے تے میں انہوں کہنا جا ٹنڈ کروا کے حلق منڈوا کے آئی. آپ نے حکم دیتا تے آپ ٹنڈ کروا کے آئی. جدو مڑ گئے آپ دی بارگاہ دے وچ آ گئے ویکھن والے نے ویکھیا حسن تے اگے ہی بڑا سی. ٹنڈ کران دی دے رہی ہے حسن ہور زیادہ ہو گیا. حسن ہور زیادہ ہو گیا. آپ بڑے سونے ہو گئی. کول ایک شاعر بیگ سن رہا ویکھ رہا انہیں فلم دی شعر لکھیا کہندا اگے دن تے رات اے رات تے دن دونوں کٹھے سائیں. رات ہٹا دیتی ہے پیچھے دن رہ گیا. رات ہٹا دیتی ہے پیچھے دن رہ گیا. حضرت امام محمد بڑے سونے سائیں. لوگ آپ دا چہرہ وے کے کلمہ پڑھ جاندے سائیں. کوئی آپ دا علم وے کے مسلمان ہو جاندا. ایک انگریز مسلمان ہویا انہیں پوچھیا تو کیوں مسلمان ہویا کہندا آ محمد
محمد والا دیکھو او چھوٹا محمد ایڈا سونا ہے وڈا محمد کیڈا کو سونا ہے ہن گاج کے بولو سبحان اللہ بول کے آخدا ہے اے چھوٹا محمد ایڈا سونا ہے تے وڈا محمد کیڈا کو سونا ہے پہ آپ دا علم بے کہ آپ دا جنادہ بے کہ آپ دا حسن بے کہ لوگ سرکار دا کلمہ پڑھا دے امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے آپ دے کل علم حاصل کر دی امام شافعی رحمت اللہ علیہ حضرت امام محمد کل تشریف لے کے آئے امام محمد کل بھی بڑا علم امام شافعی رحمت اللہ علیہ امام محمد کول آئے نے آپ دے کول آگے ساری رات گزاری حضرت امام شافعی نے ساری رات نفلہ دے اندر گزار دی ساری رات نفل پڑھی جا رہے ادھر امام محمد جی دے صبح تہجد میں لائے آئے آپ اٹھ کے مصلی دے آگے نفل پڑھن لگے